علیکم۔ پروگرام آئے پنجابی تے چھائے پنجابی چ تہانوں جی آیاں نوں تے میں تہاڈی میزبان ہادیہ رشید۔ اج فیر آئے آں اسی اک فیسٹیول چ تہاڈے واسطے مزے مزے دے سوال تے جواب لے کر۔ آؤ لوکاں نال گل بات کرنے آں تے ویکھنے آں۔ السلام علیکم۔ السلام علیکم جی، کیسی ہیں آپ؟ اللہ دا شکر، ٹھیک ٹھاک۔ تسی سناؤ، تسی کیسے ہو؟ الحمدللہ، بالکل ٹھیک ٹھاک، سب خیر۔ آپ بتائیں؟ کی کرن آئے ہو اتھے؟ اللہ دا شکر، ٹھیک ٹھاک۔ میں تو اللہ کے فضل سے اپنی چھوٹی سی سوسائٹی ہے ہماری، اس کے لیے ہم نے ایونٹ آرگنائز کیا ہے۔ اچھا، اچھا۔ اور لوگوں کو یہاں تفریح ہم نے فراہم کرنے کی کوشش کی ہے۔ اچھا، مینوں ایہہ دسو، تہانوں پنجابی نہیں آندی؟ پنجابی تھوڑی جیہی آندی اے، بہتی نہیں آندی۔ تسی ساڈے نال تھوڑی بہتی پنجابی بول لو۔ اچھا، بول لیندے آں۔ اچھا، مینوں ایہہ دسو، اوہ کیہڑا دن اے جیہڑا سال چ صرف اک واری آندا اے؟ سال میں ایک دفعہ آتا ہے، اپنی سال میں ایک دفعہ سالگرہ کا دن ہی آتا ہے۔ ویری گڈ جی، ویری۔ مناندے ہو تسی سالگرہ؟ ہاں، بالکل، ماشاءاللہ۔ جی، جی، انشاءاللہ۔ میں اپنی ساری سالگرہ مناتی ہوں، میں برتھ ڈے بھی مناتی ہوں، اینیورسری بھی مناتی ہوں، اپنے ہسبینڈ کی بھی برتھ ڈے مناتی ہوں، بچوں کی بھی ساتھ ساتھ چلتی ہے، ماشاءاللہ، بہت اچھا۔ تے تہاڈی جیہڑی لاسٹ برتھ ڈے اوہ کدوں گزری؟ 15 جون کو۔ تے کی گفٹ ملیا تہانوں ہسبینڈ کولوں؟ ہسبینڈ سے ہم لوگ گئے ہوئے تھے عمرہ کرنے۔ اچھا، ماشاءاللہ۔ وہ مجھے عمرے پہ لے کے گئے۔ ہاں جی، بہت اچھا۔ تہانوں کوئی شعر آندا اے؟ نہیں، ابھی تو اتنا میں مینٹلی طور پہ ہوں کہ میں ابھی نہیں کوئی بھی۔ اچھا، گانا آندا اے، گانا گونا؟ گانے تو آتے ہی رہتے ہیں، لیکن سنا دیو فیر اک ادھا۔ اچھا۔ کچھ نہیں، ماحول بنیا، تسی وی اک ادھا گانا سانوں سنا دیو۔ غم ہے یا خوشی ہے تو میری زندگی ہے تو۔ ایہہ تاں شعر ہو گیا نا، سانوں میوزک دے نال چاہیدا اے۔ میوزک کے ساتھ آپ کو سناتے ہیں۔ ابھی ادھر آئیں، میں ان کو سنواتی ہوں، ان سے سنواتی ہوں۔ اچھا، سناؤ جی۔ یہ آپ کو بتائیں، سنائیں جی، گانا سنائیں جی۔ اوہ، میں گانا سننا اے۔ تم دل کی دھڑکن میں رہتے ہو، رہتے ہو، میری ان آنکھوں سے کہتے۔ صحیح نا، اتھے تے رکو، تسی کتھے بھجن لگے جے؟ اگے آؤ تھوڑا جیہا۔ تہاڈے نال تھوڑی گل بات وی کر لئیے۔ ہاں جی، ماشاءاللہ، کریں۔ بڑی اچھی آواز اے تہاڈی۔ Thank you very much. کی ناں اے تہاڈا؟ میرا نام سمیرا ہے۔ کی کردے ہو؟ میں یہ ایونٹ کو جو ہے نا، میڈم کے ساتھ مینجمنٹ میں ہوں۔ اچھا، تے تہانوں پنجابی نہیں آندی؟ آندی اے۔ تے پنجابی چ گل چلو، پنجابی چ کر لو، کوئی مسئلہ نہیں۔ مینوں ایہہ دسو کہ اوہ کیہڑا دن اے جیہڑا سال چ صرف اک واری آندا اے؟ سال چ اک دفعہ آندا جیہڑا؟ ہاں جی۔ جدوں شوہر شاپنگ کراندے نیں بیویاں نوں۔ اوہ تے ہفتے چ اک واری آندا نا۔ نو آئیڈیا۔ سال چ اک واری آندا۔ نو آئیڈیا۔ سوچو تھوڑا جیہا۔ سال چ اک دفعہ آندا اے۔ میں دس دیاں؟ ہاں، دسو۔ سالگرہ۔ سالگرہ دا دن اے۔ اچھا، کنی کو واری شاپنگ کراندے نیں تہاڈے شوہر تہانوں؟ نہیں، میرے شوہر تے نہیں ہیگے، میں لوکاں نوں دیکھنی آں۔ اچھا، اچھا، چلو ٹھیک اے۔ اچھا، اور تہانوں کوئی شعر آندا اے؟ جبرِ مسلسل کی طرح کاٹی ہے زندگی، کس جرم کی پائی ہے سزا یاد نہیں۔ اندر تک جان والا شعر سنایا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال اے تہاڈا؟ جی، ٹھیک ٹھاک۔ کی کردے ہو تسی؟ میرا ٹرانسپورٹ the business اے، رانا جنید میرا نام اے۔ اچھا، مینوں ایہہ دسو، اوہ کیہڑا درخت اے جیہدی لکڑی نہیں ہوندی؟ اوہ کیہڑا درخت اے جیہدی لکڑی نہیں ہوندی؟ اوہ درخت دسو تسی اپنا۔ میں تے تہاڈے کولوں پچھیا۔ کیہڑا درخت اے جیہدی لکڑی نہیں؟ اوہ بہت لما درخت ہوندا اے، فیر وی اوہدی لکڑی نہیں ہوندی۔ فیر وی اوہدی لکڑی نہیں ہوندی؟ نو آئیڈیا۔ میں دس دیاں؟ ہاں جی۔ کیلے دا درخت۔ کیلے دا؟ ہاں۔ اچھا۔ سنا دیو کچھ۔ ابھی تو یہ پہلی منزل ہے، ابھی سے ہی تم گھبرا گئے، میرا کیا ہوگا، سوچو تو ذرا۔ چین آئے میرے دل کو دعا کیجیے، او میرے دل کے چین، چین آئے میرے دل کو دعا کیجیے۔ بہت شکریہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال اے تہاڈا؟ ٹھیک ٹھاک، تسی سناؤ؟ اللہ دا شکر، ٹھیک ٹھاک۔ کی ناں اے تہاڈا؟ عریج۔ کی کردے ہو عریج؟ میں سٹڈی کرتی ہوں۔ کی پڑھدے ہو؟ میں بی ایس کر رہی ہوں ایجوکیشن، منہاج یونیورسٹی سے۔ اچھا، ماشاءاللہ۔ تے اگے کی بنن دا ارادہ اے؟ کی زندگی دا موٹیو کی اے؟ شادی۔ شادی کرنی ہے؟ سچ میں، ابھی تو سٹڈیز کے بعد۔ اچھا، سٹڈیز کے بعد کرنی شادی۔ تے ہالے کوئی شادی دی تیاری شیاری ہو رہی ہے؟ نہیں، ابھی کچھ بھی نہیں، ابھی میری سسٹرز ہیں باقی۔ ذہن چ خیال بنایا کہ ویاہ کرنا ہے۔ اچھا، تے اج ایتھے کی کرن آئے ہو؟ میں ادھر انجوائے کرنے آئی ہوں، فیسٹیول دیکھنے آئی ہوں۔ اچھا، مینوں ایہہ دسو، پر نہیں ہوندے، اڑدی اے، پیر نہیں ہوندے، چلدی اے، ہتھ وی نہیں ہوندے، لیکن ہر چیز نوں ہلا کے رکھ دیندی اے۔ ہوا۔ ہوا، ویری گڈ۔ اک ہور، اک اوہدی ہور کیٹیگری اے۔ ہوا ویسے ٹھیک اے، لیکن میں اوتھے تک ہالے پہنچی نہیں نا۔ اچھا، آپ کا کچھ اور؟ اوہدے نال ہی ملدا جلدا اے۔ طوفان۔ آندھی طوفان، ہاں جی، ہاں جی۔ اچھا ریش، کوئی شعر آندا تہانوں؟ کوئی گانا آندا؟ نہیں۔ گانا تے آندا ہوئے گا۔ گانا آتا ہے، اتنی اچھی آواز نہیں ہے۔ ویاہ والے گانے تے آندے ہون گے۔ ویاہ والے گانے تے تہانوں لازمی آندے ہون گے۔ اچھا، کوئی شعر سنا دیو فیر اچھا جیہا۔ شعر سنا دوں؟ شعر۔ اچھا، مینوں ایہہ دسو، تسی ویاہ دا کیہا ہے، کیہو جیہا لائف پارٹنر ازیوم کردے ہو تسی؟ بندہ امیر ہونا چاہیدا یا اچھا ہونا چاہیدا؟ کیونکہ اج کل مہنگائی بہت ہے۔ مہنگائی بہت ہے، خوبصورتی بھی نہیں میٹر کرتی ہے آج کل، امیر ہونا چاہیے۔ امیر ہونا چاہیدا ہے۔ میں تہانوں اچھے تے امیر چ چوائس دتی ہے کہ یا اچھا ہوئے یا امیر ہوئے۔ امیر ہونا چاہیے۔ امیر ہونا چاہیے، آپے نبڑ لیں گے اوہدے۔ ہاں، باقی ٹھیک کر لوں گی۔ چلو جی، بہت بہت شکریہ، بہت شکریہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال ہے تہاڈا؟ ٹھیک ٹھاک۔ کی ناں ہے تہاڈا؟ آصفہ۔ کی کردے ہو آصفہ؟ House wife. گھر دے کم شم، کی کی کم کردے ہو گھر؟ گھر دے کم سارے، کوکنگ وغیرہ، گھر دا پورا کرنا۔ نظام چلاندے ہو؟ ہاں۔ اچھا، تے تہاڈی فیورٹ ڈش کیہڑی ہے جو تسی بناندے ہو تے بڑے شوق نال دل لا کے بناندے ہو، کیہڑی ڈش ہے؟ میری جیہڑی فیورٹ ڈش ہے، اوہ میں شوق نال جیہڑا زیادہ کھانی آں، مینوں بریانی زیادہ پسند ہے اور اچھی وی لگدی ہے۔ اور اوہدے نال اج کل جیویں ساگ ہے گندلاں دا، کہی دا، کیونکہ میں پچھوں پنڈ نال تعلق رکھنی آں اور ساڈے پنڈ وچ اج دے حوالے دا، ہن دے موسم دے حوالے نال ایہہ چیز بڑی بنائی جاندی ہے۔ کیہڑا پنڈ تہاڈا؟ ساڈا پنڈ ہے نورپور ورکاں۔ مینوں ایہہ دسو، اوہ کیہڑا جانور ہے جیہدے ناں نوں پٹھا کر دیو تے اک ملک دا ناں بن جاندا ہے؟ اک جانور ہے، ہاں، جیہدے ناں نوں پٹھا کر دیو تے اک ملک دا نام بن جاندا ہے۔ ملک دا نام بن جاندا، ہاں۔ پٹھا کر دو، مور۔ مور، ہاں، تے کی ناں بندا ہے؟ پٹھا کر کے ناں کی بندا ملک دا؟ رامو یا کس طرح بنے گا؟ ایہہ رامو کیہڑا ملک ہے؟ مور تسی ٹھیک دسیا ہے۔ ہن ایہنوں پٹھا کرو، کی بندا ہے؟ اوہنوں پٹھا کر دئیے۔ پر ایہہ پہلاں آئے گا، میم بعد، واؤ پہلاں آئے گا۔ کی پہلاں آئے گا؟ ہاں، ہاں، صحیح کہہ رہے ہو تسی۔ سوچو کی پہلاں آئے گا۔ مور نوں تسی پٹھا کرنا ہے۔ اس ٹائم میرے خیال، مینوں نہیں ذہن چ آن ڈئی ہے۔ ذہن لڑاؤ، تسی صحیح جواب دے رہے ہو۔ ہاں۔ لیکن پورا نہیں تسی دتا جواب۔ مور نوں پٹھا کر دیو تے کی، مور نوں پٹھا کریے، کی بنے؟ روم؟ روم، ہاں جی، روم۔ بہت شکریہ۔ اچھا، مینوں ایہہ دسو کہ تہانوں کوئی ٹپا شپا آندا؟ کتھے ٹپا شپے آؤندے نیں؟ تسی تے پنڈ نال بلانگ کردے، تہانوں تے لازمی آندے ہون گے۔ ہاں، پہلاں تاں بہت زیادہ آؤندے سن، لیکن ہن شاید نہیں ذہن دے وچ رہ گئے۔ آندا ہے۔ اک ادھا تے آندا ہوئے گا، اوہ تے یاد ہی ہوئے گا۔ اک ادھا، نہیں، اس ٹائم نہیں کوئی ذہن وچ۔ ہاں۔ کوئی شعر سنا دیو۔ نہیں، شعر وی شاید نہیں، اس ٹائم کوئی ذہن وچ نہیں ہے۔ اچھا، چلو جی، بہت شکریہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال ہے تہاڈا؟ So I need to speak in Punjabi? Yes. Okay. الحمدللہ، I'm absolutely fine. کی ناں ہے تہاڈا؟ اسد، سید اسد میرا نام ہے۔ کی کرن آئے ہو ایتھے اج؟ فیملی کو لے کر آیا ہوں اور یہاں سب لوگ آئے ہیں، ہم لوگ اپنے بچوں کو لے کر آئے ہیں، بڑا اچھا لگ رہا ہے۔ اچھا، کنے بچے نیں تہاڈے؟ تین بچے ہیں۔ تین بچے نیں۔ الحمدللہ۔ اچھا، مینوں ایہہ دسو کہ اوہ کیہڑا دن ہے جیہڑا سال چ صرف اک واری آندا ہے؟ I really don't know. میرا خیال ہے میری برتھ ڈے ایک ہی دفعہ آتی ہے۔ ہاں جی، ویری گڈ۔ اچھا سر، کوئی سانوں شعر سنا دیو۔ بکری بھی نہیں آتی۔ اچھا، بکری بھی نہیں آتی، کوئی لیلا لولا سنا دیو۔ نہیں، I'm absolutely sorry. گانا تے آندا ہوگا، تہاڈی پرسنالٹی ویکھ کے تاں سنگر لگ رہے ہو۔ Thank you very much. وہ یونیورسٹی ٹائم پہ تھے، اب نہیں ہے۔ نہیں، تسی کوئی اک ادھا سنا دیو۔ ماحول بنیا ہویا، ہاں جی۔ Thank you very much. And anything more you want to ask, please? اچھا، مینوں ایہہ دسو، تہاڈے تن بچے نیں، کنے بیٹے تے کنیاں بیٹیاں نیں؟ ایک بیٹی ہے، بیٹے ہیں باقی۔ دو بیٹے نیں۔ الحمدللہ۔ اچھا، سب توں زیادہ جیہڑا لاڈلا بچہ کون ہے؟ بچیاں نال تاں ساریاں نوں پیار ہوندا اے۔ اچھا، بیٹی کیوں؟ بیٹی کیوں لاڈلی اے زیادہ؟ کیونکہ ایک تو پہلی ہے۔ اچھا، ماشاءاللہ۔ بڑی ہے اور اس وجہ سے اس سے زیادہ پیار ہے مجھے۔ اچھا، مینوں ایہہ دسو، تہاڈی لو میرج سی، ارینج میرج سی؟ 100% ارینج میرج۔ ارینج میرج سی، تے تسی کی پریفر کرو گے ویسے کہ لو ہوئے کہ ارینج؟ ہن تاں ہو گئی اے نا۔ Obviously arrange. کیوں، کدی لو ہویا نہیں ویسے تہانوں؟ جس سے شادی ہوئی ہے اسی سے کرنا چاہیے نا لو، تو اسی کا رائٹ ہے جس سے آپ کا نکاح ہوتا ہے۔ تو الٹیمیٹلی آپ کو نہیں۔ اچھا، تسی ارینج میرج ہی پریفر کرو گے؟ اپنی بیوی نوں کچھ ڈیڈیکیٹ کرنا چاہو گے؟ ہاں، that I really love you. چلو سر، بہت بہت شکریہ، بہت شکریہ۔ جی ناظرین، جیسا کہ تسی دیکھیا کہ لوکاں نال مزے مزے دیاں گلاں باتاں ہو رہیاں نیں، اوہ سوالاں دے جواب وی دے رہے نیں تے نالے گانے شانے وی سنا رہے نیں تے کافی لوک ایتھے انجوائے وی کر رہے نیں۔ اس دے نال ہی اسی لاں گے اک شارٹ بریک۔ دیکھدے رہو آئی پنجابی تے چھائے پنجابی۔ تہاڈا؟ میں ٹھیک آں، تسی سناؤ؟ اللہ دا شکر، ٹھیک ٹھاک۔ تسی تے بڑے پیارے پنجابی بول رہے او۔ جیہو جیہے تسی معصوم جیہے ہیگے او، اونج تسی پنجابی بول رہے او۔ اچھا، مینوں ایہہ دسو، کی ناں تہاڈا؟ عائشہ۔ اچھا، کی کرن آئے او ایتھے اج؟ میرے سوسائٹی میں ایک فنکشن ہوا تھا تو اس کو میں اٹینڈ کرنے آئی ہوں۔ ہنے ہی آ گئی اے، فوری پنجابی توں توں اردو تے فلپ مار لیا۔ میں تعریف کر دتی اے، غلطی کری اے میں، کیتی اے میں تعریف کر کے؟ تسی پنجابی چ گل کرنی، تسی بڑی اچھی پنجابی مینوں تھوڑی پنجابی آندی اے۔ تاں تسی تھوڑی تھوڑی بول لو۔ اچھا، کی کردے او؟ پڑھدے او؟ ہاں جی۔ کی بننا وڈے ہو کے؟ میرا ابھی پلان ہے کمپیوٹر میں جانے میں، کمپیوٹر میں جانا ہے۔ اچھا، تے پنجابی چ دسو، کیندے چ جانا اے؟ میں نے کمپیوٹر چ جانا اے؟ ہاں جی۔ اوہ کمپیوٹر دے وچ جانا اے؟ کھول کے جاؤ گے کمپیوٹر؟ کیویں جانا اے کمپیوٹر چ؟ اس کی، لائک، اس کو پڑھنا، IT. اچھا، IT کرنی اے، I T officer بننا اے۔ ہاں، ٹیلی کمیونیکیشن۔ اچھا، ٹیلی کمیونیکیشن بننا اے۔ تے ہابی کی اے؟ میری ہابی ہے پینٹنگ کرنا۔ پینٹنگ کرنا۔ تے تسی ہابی پینٹنگ کرنا اے تے بننا IT اے۔ ایہہ کافی جیہڑا اے آپس چ بھین بھرا رل نہیں رہے دوویں۔ ایہہ کی وجہ اے؟ میری ماں کہندی ہے مجھے کمپیوٹر میں جانا چاہیے، مطلب ٹیلی کمیونیکیشن کرنی چاہیے۔ اچھا، تے پیو کی کہندا اے؟ پیو کہندا جو تمہاری مرضی۔ تے توں کی کہندی اے؟ میں اپنی مما کو مانتی ہوں۔ اچھا، مما دی گل مننی اے۔ اچھا، مینوں ایہہ دسو کہ اوہ کیہڑا درخت اے جیندی لکڑی نہیں ہوندی؟ Pine tree? نہیں۔ اوہ بڑا فیمس فروٹ اے جیہڑا اوہدے تے لگدا اے، ہر بچہ کھاندا اے۔ مینگو؟ کیلا؟ بنانا؟ ہاں جی، ویری گڈ۔ اچھا، مینوں اک ہور سوال دا جواب دیو۔ مینوں ایہہ دسو، اوہ کیہڑا دن اے جیہڑا سال چ صرف اک واری آندا اے؟ Happy New Year. New Year. نہیں، اوہ وی ٹھیک اے، نیو ایئر وی آندا اے۔ ہاں، برتھ ڈے، ویری گڈ۔ اچھا، تہانوں کوئی گانا شانا آندا؟ تہاڈی آواز بڑی میرے کناں چ وج رہی اے جا کے۔ بریک، تہاڈی وانگوں بریک جیہی آواز اے۔ تے بریک جیہی آواز سانوں کچھ سنا دیو۔ ٹھیک ہے۔ پل پل جینا محال میرا تیرے بنا، یہ سارے نشے بیکار، تیری آنکھوں کے سوا کر نہیں جاتا میں باہر، رہتا تیرا انتظار، یوں میرے خوابوں میں آنا کر کے 16 سنگار۔ کون آندا تہاڈے خواباں چ 16 سنگار کر کے؟ سچی سچی دس دیو۔ کوئی بھی نہیں۔ اچھا، تسی پھل تے بڑے پیارے پھڑے نیں، کنے دتے نیں تہانوں پھل؟ کیا؟ میں کہیا پھل کنے دتے نیں تہانوں؟ یہ میں نے بوکے میں سے لیا ہے۔ اچھا، بوکے وچوں تسی چرائے نیں، ایہدا مطلب اے تسی کیمرے دے سامنے اک من رہے او ایہہ گل۔ اچھا، مینوں ایہہ دسو، کوئی ہور گانا آندا اے؟ پنجابی سنا دیو کوئی۔ اور بھی آتا ہے۔ سنا دیو۔ تو ہے کہاں خوابوں کے اس شہر میں، میرا دل تجھے ڈھونڈتا ڈھونڈتا عرصہ ہوا، تجھ کو دیکھا نہیں، تو نہ جانے کہاں چھپ گیا، چھپ گیا۔ اچھا، اور پنجابی سناؤ مینوں ہن کوئی۔ پنجابی میں؟ ہاں، میں تہاڈی جان پنجابی سن کے چھڈنی اے۔ پنجابی میں؟ اینے گانے نیں۔ پنجابی میں نہیں آتا۔ کوئی شعر سنا دیو پنجابی دا۔ پنجابی کا شعر؟ میں گانا سنا سکتی ہوں اردو میں۔ اچھا، چلو سنا دیو فیر، اک ادھا گانا ہور سنا دیو۔ لکھ سمجھاؤں میں تاں، دل سمجھ نہیں پاتا، مانگے تیری خیریاں۔ سونا تھا دھرا میں جھوٹا، رنگ دو دلوں میں چھوٹا، کیسے بلاؤں ویریاں۔ جا راجن راجن راجن، تو بھی کیا یاد رکھے گا، ظہیر نے تینوں چھوڑ دیا۔ واہ جی واہ، ماشاءاللہ، بہت اچھی آواز تہاڈی۔ تہانوں میرا مشورہ، تسی پینٹر وی چھڈو، تسی آرٹی آفیسر وی چھڈو، تسی سنگر بن جاؤ، ٹھیک ہے؟ بہت بہت شکریہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال ہے سر تہاڈا؟ اللہ دا شکر، بالکل ٹھیک ٹھاک، خیریت۔ کافی رونق میلہ لگیا ہویا ہے۔ بڑی رونق میلہ، بچے انجوائے کر رہے نیں۔ ہاں جی، ماشاءاللہ۔ تے تسی وی چوپال لے کے ایتھے آئے ہو اس واسطے؟ اسی آئے آں چوپال لے کے اپنی تہاڈے کول۔ اچھا، مینوں ایہہ دسو، اوہ کیہڑی شے وے جیہنوں ڈبدے نوں سارے ویکھدے نیں لیکن بچاندا کوئی نہیں؟ ڈبدے نوں ویکھدے نیں، بچاندا کوئی نہیں۔ یار، جیہڑا میں کی، یہ پائی تو ذہن چ آ رہیا۔ سر تے مینوں لگدا ہے تھوڑا ایموشنل ہو گئے نیں۔ اچھا، نہیں نہیں، اوہ چیز ڈبن والی ہے، اوہنے ڈبنا ہی ہے۔ ظاہر ہے کسے دا نصیب ڈب جاوے، اوہنوں کون۔ نہیں نہیں، میں کہیا سر بڑے ایموشنل ہو گئے نیں۔ نہیں نہیں، کوئی ہور جواب ہے؟ تھوڑا سوچ لو، تھوڑا جیہا۔ نہیں، کہ میرے ذہن چ نہیں آیا کوئی۔ میں دس دیاں؟ ہاں، دس دیو۔ سورج۔ ہاں۔ سورج ڈبدا ہے نا، اوہنوں ویکھدے سارے نیں، بچاندا کوئی نہیں۔ اچھا سر، تہانوں کوئی شعر آندا؟ جی، بڑے شعر آندے نیں۔ سنا دیو فیر سانوں کوئی۔ اک بڑا پرانا شعر ہے پنجابی دا۔ جی جی۔ توں نہ آیوں تیری یاد آ کے، تیرا وعدہ یار وفا کر گئی۔ تیری کمی مسلسل رہی باقی، بے چینی چین تباہ کر گئی۔ واہ۔ بوہا ستیاں کھڑکیا کئی واری، میں سمجھیا اثر دعا کر گئی۔ باہر نکل کے ویکھیا کجھ وی نہ، میرے نال مذاق ہوا کر گئی۔ ہوا کر گئی، واہ جی واہ۔ تسی بڑا خوبصورت شعر سنایا۔ جی، تہاڈی مہربانی۔ بہت جب دل پریشاں ہو، کوئی نہ کام ہوتا ہو، میں اپنی آنکھ بند کر کے اور اپنے ذہن کے گھر میں گزرا وقت جو میرا تھا، اسے آباد کرتا ہوں، میں تجھ کو یاد کرتا ہوں۔ واہ جی واہ۔ اچھا، ہن سچی سچ دسنا، کنوں یاد کردے جے؟ بہت سے لوگ نیں۔ نہیں، کوئی اک سپیشل دسنا تسی۔ ایس وقت میری بیگم ایتھے کتے موجود ہوئے گی اوہ سنن لگی تے۔ اچھا، پرانیاں یاداں۔ مینوں ایہہ دسو کہ تہاڈی ارینج میرج ہے، لو میرج ہے؟ نہیں، لو میرج ہے۔ لو میرج ہے۔ اچھا، مطلب ایہہ جیہڑا لو ہے، توڑ چڑھ گیا ہے۔ جی، میری یونیورسٹی فیلو۔ اچھا، واہ جی واہ۔ ساڈے ڈپارٹمنٹ مختلف سن، لیکن اسی اک وقت یونیورسٹی پڑھدے ساں، پنجاب یونیورسٹی۔ تے انکل، اوس دے دور چ وی تسی مطلب یونیورسٹی فیلو ہو کے لو میرج کر لئی، کنا کو اوکھا ہویا ہوئے گا اس ٹائم؟ اودوں بڑا رواج سی لو میرج the university وچ۔ ہاں، اودوں عام طور تے انج دے واقعات، وارداتاں ہوندیاں رہندیاں سن۔ اچھا، تے پروپوز تسی کیتا سی، آنٹی نے کیتا سی؟ ظاہر میں پروپوز کیتا۔ کیویں کیتا سی؟ بس میں کہیا، میں I want marry you. نہیں، تسی پچھیا؟ اوہناں نے کہیا میرے گھر گل کرو۔ آہو۔ میں کہیا، اوہ گھر گل کیتی، گھر والے وی تقریباً تیار ہی ہو گئے، من گئے۔ من گئے۔ اور آرام نال ہی من گئے، کوئی اوہناں نے مزاحمت نہیں کیتی زیادہ۔ نہیں، اوہناں نے ویکھیا بڑا بیبا بچہ ہے۔ ہاں، ایہہ وی ہو سکدا ہے۔ ایہہ وی ہو سکدا ہے۔ نہیں، میں گھر نہیں گیا، میرے اچھا، گھر والے گھر گئے۔ گھر والے گھر گئے۔ گھر والے گھر گئے۔ اچھا، تے انکل، کیسی فیر اس توں بعد کنی دیر بعد ویاہ ہویا تہاڈا؟ 1 سال دے اندر ہو گیا۔ 97 چ شادی ہو گئی۔ ہو گئی سی۔ اچھا، مینوں ایہہ دسو کہ لو میرج توں پہلے والی لائف اچھی ہے کہ بعد والی اچھی ہے؟ بعد والی بہت اچھی۔ بعد والی بہت اچھی ہے۔ بہت اچھی۔ کی کوئی چینج آیا، اچھا یا برا، کوئی وی؟ ہاں، بہت اچھا چینج آیا۔ بچے اللہ نے دتے، بچے کامیاب ماشاءاللہ ہو گئے اور مسز بہت اچھی ہے۔ گھر دا بڑا خیال رکھیا، بڑا دھیان رکھیا، میرا بڑا دھیان رکھیا۔ تہاڈا دھیان رکھیا کہ؟ اج وی دھیان رکھیا ہے۔ بندہ ایداں ہی رہنا چاہیدا ہے۔ ہن وی بڑا دھیان رکھدی ہے۔ اچھا، ہن مینوں سچی سچی گل دسو انکل، ایہہ آنٹی توں پہلاں کنے کو بریک اپ ہوئے نیں؟ کوئی بس کاؤنٹ کر لو، کاؤنٹ کر لو۔ جی جی، دو چار ہوئے نیں۔ بس آنٹی فیر ایسے گلوں دھیان رکھدی ہے۔ انکل دا بہت زیادہ دھیان رکھدی ہے۔ اوہنوں پتہ سی اس گل دا۔ اچھا، چلو جی، بہت بہت شکریہ انکل۔ Thank you, بہت شکریہ۔ بہت اچھا لگا تہاڈے نال گل بات کر کے، بہت شکریہ۔ جی ناظرین، جیسا کہ تسی لوکاں دیاں مزے مزے دیاں گلاں سنیاں تے نالے ویکھیا کہ لوک ایتھے کھا پی رہے نیں تے انجوائے کر رہے نیں۔ اسی ایتھے لاں گے اک شارٹ بریک۔ دیکھدے رہو آئے پنجابی تے چھائے پنجابی۔ علیکم۔ وعلیکم السلام۔ کی حال ہے تہاڈا؟ الحمدللہ۔ کی ناں ہے تہاڈا؟ نصراللہ خان کاکڑ۔ کتھوں آئے جے؟ اسی آئے یہ کوئٹہ، بلوچستان، لورالائی سے۔ اچھا، تہانوں پنجابی نہیں آندی؟ پنجابی نہیں آندی۔ تھوڑی بہت تے آندی ہوئے گی۔ تھوڑی بہت۔ پر تسی تھوڑی بہت بول لو ساڈے نال۔ ہاں، تھوڑی بہت تو بول رہا ہے، بول رہا ہے۔ اچھا، مینوں دسو کیسا لگ رہا ہے ایتھے آ کے، لاہور چ آ کے؟ ایتھے ماشاءاللہ بہت ہی چنگا لگ رہا ہے، بہت ہی اچھا ماحول ہے۔ تو یہ اسٹال وغیرہ لگایا ہے ماشاءاللہ، بہت ہی ڈسپلن کے ساتھ، فیملی کے ساتھ لوگ آئے ہوئے ہیں، انجوائے کر رہے ہیں بہت ہی۔ اچھا، صحیح۔ اچھا لگا۔ اچھا، مینوں ایہہ دسو، اوہ کیہڑی چیز ہے جیہدے نہ پر نیں اڈدی اے، پیر وی نہیں نیں، چلدی وی اے، اوہدے ہتھ وی نہیں نیں، لیکن اوہ ہر چیز ہلا کے رکھ دیندی اے۔ فیر ہوا اے۔ ہوا نہیں، ہوا ای اے، لیکن اک ہور کیٹیگری اوہدی۔ اک ہور وی اے؟ ہاں۔ او سوری، اس کا مجھے نہیں، نہیں، ہوا ای، تسی ہوا صحیح جواب دتا اے۔ جی، جی۔ لیکن اوہدی کیٹیگری کوئی ہور اے۔ کیٹیگری ہور اے؟ ہاں۔ تو بادل کی شکل میں ہو سکتا ہے؟ نہیں، نہیں، نہیں۔ اوہ بادل بارش توں پہلے آندا اے۔ جی، جی۔ طوفان۔ طوفان۔ طوفان، ہاں۔ تے ہن تسی سانوں کوئی نا پشتو چ گانا سنا دیو۔ لاړ سه پېښور ته کمیس تور ماله راوړه، لاړ سه پېښور ته کمیس تور ماله راوړه، تازه تازه ګلونه درې څلور ماته راوړه۔ اچھا، میرا اک سوال دا جواب دیو۔ جی، جی۔ ایہہ جیہڑا ایہہ گانا اے، جی، جی۔ ایہہ کی مطلب پٹھاناں دی جیہڑا اک قومی گانا اے تہاڈا کوئی؟ کیونکہ جیہڑے وی پٹھان کولوں سنو، اوہنوں ایہی گانا آندا اے۔ جیہڑے وی پٹھان کولوں سنو، اوہنوں ایہی گانا آندا اے۔ یہ چنگی ہے نا، یہ ہمیں بہت پیاری لگتی ہے نا۔ اچھا، اچھا۔ ہاں جی۔ چلو جی، بہت شکریہ، بہت شکریہ۔ کی ناں اے تہاڈا؟ ایمان۔ کی کردے او ایمان، پڑھدے او؟ جی۔ کس کلاس چ پڑھدے او؟ 6۔ کی بننا اے وڈے ہو کے؟ ڈاکٹر۔ ڈاکٹر بننا اے؟ کیوں، کی وجہ اے؟ کی ایسا اچھا لگیا ڈاکٹراں وچ؟ بس مجھے پسند ہے ڈاکٹرز۔ اچھا، تہانوں پنجابی نہیں آندی؟ نہیں۔ تھوڑی بہت تے آندی ہوئے گی؟ جی، تھوڑی بہت، بالکل۔ تھوڑی بہت بول لو تسی۔ اوہ کیہڑا دن اے جیہڑا سال چ صرف اک واری آندا اے؟ سال میں ہر بندے دا اک واری آندا اے بس اوہ دن۔ Birth day. Birth day, واہ جی واہ، ویری گڈ۔ اچھا، مینوں ایہہ دسو، تہاڈا فیورٹ سبجیکٹ کیہڑا اے؟ میرا فیورٹ سبجیکٹ ہے انگلش۔ English favourite? کیوں؟ انگلش تے بڑی بھیڑی لگدی اے، مینوں وی نہیں پسند۔ سائنس نہیں تہاڈا فیورٹ؟ میتھس، کڑیاں دا تے میتھس فیورٹ ہوندا اے۔ میتھس بالکل۔ اچھا، سب توں برا سبجیکٹ کیہڑا لگدا اے؟ میتھس۔ سب توں برا میتھس لگدا اے، کیوں؟ کیونکہ اس کے جو پلس، مائنس، is equal وغیرہ سب کچھ مجھے تیرا وی میرے والا حساب ای اے۔ ہاں۔ اچھا، کوئی گانا شانا آندا تہانوں؟ جی۔ سناؤ۔ پشتو میں بھی آتے ہیں، اردو میں بھی آتے ہیں۔ واہ جی واہ، پنجابی چ نہیں آندا؟ نہیں۔ پٹھان او تسی؟ جی۔ اچھا، واہ۔ چلو ٹھیک اے، تسی پشتو چ سنا دیو۔ د سترګې جادوګرې دي، دیدا مې دا لیونۍ ده، جانان، جانان، جانان چې پکې اوسي، څومره ښکلې دنیا کښې ده، جانان، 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 جانان۔ اچھا، ہن اردو چ سنا دیو، جیہڑا سانوں وی سمجھ آئے۔ کہانی سنو، زبانی سنو، مجھے پیار ہوا تھا، اقرار ہوا تھا، ہے تمنا ہمیں تمہیں دلہن بنائیں، تیرے ہاتھوں پہ مہندی اپنے نام کی سجائیں۔ بس۔ چلو جی، بہت بہت شکریہ۔ کی حال اے تہاڈا؟ میں ٹھیک ہوں۔ ٹھیک جے؟ کی ناں اے تہاڈا؟ مریم۔ مریم، کس کلاس چ پڑھدے او مریم؟ 4۔ 4 کلاس چ پڑھدے او۔ وڈے ہو کے کی بننا اے؟ آرٹسٹ۔ آرٹسٹ بننا اے۔ کس چیز the artist بننا تسی؟ پینٹنگ کی۔ پینٹنگ دی؟ کردے او پینٹنگ گھر؟ اچھا، کس کس چیز دی پینٹنگ بنائی اے تسی حالے تک؟ میں نے؟ ہاں جی۔ میں کچھ بھی بنا لیتی ہوں۔ کچھ وی بنا لیندی اے۔ اچھا، مینوں ایہہ دسو، فیورٹ سبجیکٹ کیہڑا تہاڈا؟ میتھس۔ میتھس؟ اچھا، مینوں ایہہ دسو کہ اوہ کیہڑا دن اے جیہڑا ہر بندے دا سال چ اک واری آندا اے؟ Birth day. Birth day? اج تسی کتھوں سنیا نا؟ صحیح صحیح دسنا۔ نہیں، صحیح میں میری برتھ ڈے ہے۔ اچھا، تہاڈی برتھ ڈے کس دن آندی اے؟ 23 ستمبر۔ اچھا، واہ جی واہ، لنگھ گئی اے، ایہدا مطلب اے۔ تے کی گفٹ ملیا برتھ ڈے تے؟ مجھے ٹینٹ ہاؤس بھی ملا ہے، اڑنے والی گڑیا بھی ملی ہے اور مجھے پروجیکٹر بھی ملا ہے۔ اچھا، تے مینوں ایہہ دسو کہ زیادہ اچھے گفٹس ماما نے دتے یا بابا نے؟ دونوں نے۔ دونوں نے؟ اچھا، تہانوں کوئی پوئم آندی اے؟ کوئی گانا آندا اے؟ سنا دیو، گانا سنا دیو۔ اے تو نے کیا کیا، ساری دنیا سے پوچھ کے میں لایا ہوں ادھر، تیرے آگے ہی میں آڑا کیا ہوں ادھر۔ جب جب سانسیں گھرتی ہے، تیرا ہی نام لیتی ہے، اے تو نے کیا کیا۔ واہ جی واہ، بہت بہت شکریہ، بہت شکریہ۔ کی ناں اے تہاڈا؟ حوریہ۔ تہاڈا کی ناں اے؟ ہانیہ۔ تے تہاڈا کی ناں اے؟ کی کردے او تسی، پڑھدے او؟ آہو۔ کس کلاس چ؟ ستویں چ۔ ستویں چ پڑھدے او۔ تسی؟ 6۔ تے تسی؟ 4۔ اچھا، مینوں ایہہ دسو، وڈے ہو کے کی بننا تسی؟ Artist, designer. اچھا، ڈیزائنر، فیشن ڈیزائنر۔ اچھا، تے تسی؟ ڈاکٹر صاحب۔ ڈاکٹر صاحب بننا اے۔ اچھا، تے تسی کی بننا اے؟ ڈاکٹر۔ تسی وی ڈاکٹر بننا اے؟ اچھا، تسی کس چیز the doctor بننا اے؟ جو قسمت میں ہوگا۔ نہیں، فیر وی کس چیز دا شوق اے؟ دل کا۔ دل the doctor بننا اے؟ ویسے ہی دل کا کہہ دیا ہے، ویسے ابھی نہیں پتا۔ دل صحیح کرنا اے کہ خراب کرنا اے؟ خراب کرنا اے۔ خراب کرنا اے۔ اچھا، مینوں ایہہ دسو، اوہ کیہڑا درخت اے جیہدی لکڑی نہیں ہوندی؟ کیلے دا۔ واہ جی واہ، کیلے دا۔ Very good. ہن تہاڈے کولوں دوسرا سوال پچھ لینی آں۔ مینوں ایہہ دسو کہ اوہ کیہڑی چیز اے جیہڑی جنی زیادہ ہوئے گی، اونا ہی تہانوں گھٹ نظر آئے گا؟ کیا زیادہ ہوگی؟ سموک؟ سموک؟ نہیں، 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 اس توں ہی رلدا ملدا ایتھے وی ہیگا۔ دھواں؟ نہیں، نہیں۔ سموک، دھواں کی ہوندا بھین؟ دھند، ہاں، پتا نہیں۔ ایتھے ہیگا، آہستہ آہستہ ہو رہیا اے۔ دھند۔ کیا ہو رہیا اے؟ میں دس دیاں؟ اندھیرا۔ اندھیرا۔ اچھا، تہانوں کوئی گانا آندا اے؟ ہاں۔ سنا دیو۔ جو تم میرے ہو تو میں کچھ نہیں مانگوں دنیا سے، اور تم ہو ہی نہیں تو میں جینا نہیں چاہوں دنیا میں، اور نظروں میں میری اک جہاں ہے جہاں تو اور میں اب ساتھ ہیں، اور وہاں کوئی نہیں، تو اور میں ہی ہے۔ اور آؤ گے، کیسے آؤ گے، تیری میری کیا ہی راہیں یوں جڑی ہیں، اور راہوں میں ہی جو تم آئے کبھی، ہم تو پیار سے ہی مر جائیں گے۔ چلو جی، بہت بہت شکریہ، بہت اچھی آواز اے تہاڈی۔ جی ناظرین، لوکاں نال گلاں باتاں ہو رہیاں نیں تے اگے وی ہوندیاں رہن گیاں، لیکن اسی ایتھے لاں گے اک شارٹ بریک۔ دیکھدے رہو آئے پنجابی تے چھائے پنجابی۔ وعلیکم السلام۔ کی حال اے تہاڈا؟ میں ٹھیک، آپ سنائیں؟ اللہ دا شکر، ٹھیک ٹھاک۔ کی ناں اے تہاڈا؟ دعا۔ تے تہانوں پنجابی نہیں آندی دعا؟ نہیں، ٹوٹی پھوٹی۔ ٹوٹی پھوٹی بول لو، اسی تہانوں کہیا فیر مذاق بن جانا۔ نہیں، نہیں، ایویں مذاق، ایسی تیسی مذاق بنان والیاں دی۔ اچھا، مینوں ایہہ دسو، کی کردے او؟ House wife. House wife او۔ تہاڈی لو میرج اے، ارینج میرج؟ لو میرج اے۔ لو میرج اے، ماشاءاللہ، اوہ تے ویکھ کے ہی پتا لگ رہیا اے۔ تے کنے کینوں پروپوز کیتا؟ تہانوں لو ہویا، اوہناں نوں ہویا پہلے؟ ان کو پہلے ہوا ہے۔ ان کو پہلے ہوا ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال اے بھائی تہاڈا؟ میں ٹھیک، تسی سناؤ؟ اللہ دا شکر، ٹھیک ٹھاک۔ تے کی کردے او تسی ایہناں نوں لو کرن توں علاوہ؟ لو کرن توں علاوہ بس پیار ہی کری دا۔ اچھا، تے کیویں پروپوز کیتا سی ایہناں نوں؟ میں جم تے پروپوز کیتا سی۔ اچھا، تسی جم چ ملے سی؟ ہاں، اسی جم کولیگ ہیگے آں۔ اچھا، جم کولیگ جے۔ ہاں۔ تے ڈر ڈر نہیں لگیا کہ جم والی کڑی ہیگی، کتے کوئی کدی سٹ دتی فیر؟ اوہ کہاوت نہیں تسی سنی، پیار کیتا تے ڈرنا کی؟ اچھا، مطلب تسی بالکل نہیں ڈرے؟ نہیں۔ تے کی سٹائل سی تہاڈا پروپوز کرن دا؟ میرا پروپوز یہ تھا۔ اوہ کیہڑا دن اے جیہڑا ہر بندے دے سال چ اک واری آندا اے؟ سالگرہ دا دن۔ کیہڑا دن؟ سالگرہ دا دن۔ سالگرہ دا دن، ویری گڈ۔ ہن تہاڈے کولوں پچھ لاں؟ ہن میں کہیا بھرجائی کولوں وی پچھ لئیے سوال۔ اچھا، مینوں ایہہ دسو کہ اوہ کیہڑا درخت جیہدی لکڑی نہیں ہوندی؟ کس کا، کون سا درخت ہے؟ ہاں، جیہدی لکڑی نہیں ہوندی۔ کنو کا؟ ہیں؟ کنو کا؟ میرے خیال چ کیلے دا ہوئے گا۔ کیلے دا، ہاں جی، بالکل صحیح جواب اے تہاڈا۔ اچھا، مینوں ایہہ دسو، تسی کوئی گانا شانا سنا سکدے او سانوں؟ نہیں، محفل چ بہا سکدا ہاں تہانوں، اوہ پچھے لگی ہوئی اے محفل۔ اک نا کوئی ایسی خوبی دسو ایہناں دی، جیہڑا تسی کہندے او کہ کسے چ نہیں ہیگی تے ایہناں وچ سب توں اچھی گل اوہی اے۔ کیئرنگ ہے، بہت زیادہ کیئرنگ ہے۔ اس توں علاوہ؟ اس کے علاوہ ویسے بھی بہت اچھے ہیں ہر لحاظ سے ہی، بس غصے کے تھوڑے سے گندے ہیں، باقی بہت بالکل ٹھیک ہے۔ غصہ کم کر لے۔ غصے چ ہوندے نیں، اودوں تسی کی کردے او؟ میں اس سے زیادہ ہو جاتی ہوں، کنٹرول نہیں ہے۔ میں بٹنی ہوں اور ہمارا سب میں یہ سین ہے، یہ جٹ ہے، میں بٹ ہوں، تو بس پھر جٹ بٹ آپس میں لڑتے رہتے ہیں۔ پٹ پٹ ہوندی رہندی اے، جٹ بٹ تے آپس وچ پٹ پٹ۔ بہت اچھا لگیا تہاڈے نال گل بات کر کے، بہت بہت شکریہ۔ اچھا، مینوں ایہہ دسو کہ اوہ کیہڑی شے وے جیہدے پر نہیں نیں، اڑدی اے، پیر نہیں نیں، چلدی اے، ہتھ وی نہیں نیں، لیکن سب کچھ ہلا کے رکھ دیندی اے؟ ساڈی پھپھو دیاں گلاں۔ میں دس دیاں؟ دس دیو تسیں۔ آندھی یا طوفان۔ کنا ایزی، تسیں پھپھی تک پہنچ گئے او، بھائی بڈھی تک پہنچ گیا۔ اچھا، تہاڈے میں گانے سن رہی ساں، ماشاءاللہ تہاڈی آواز تے بہت اچھی اے تے بڑا مزہ آ رہیا سی۔ تے ہن تسیں سانوں وی کچھ سنا دیو تے پنجابی سنانا اے۔ پنجابی، چلیں پنجابی سن۔ ہو لاواں عشق چ امبریں اڈاریاں، مینوں پیار دیاں چڑھیاں خماریاں، مینوں پیار دیاں چڑھیاں خماریاں۔ ہو میرے پیر نہ زمین اتے لگدے، پیر نہ زمین اتے لگدے، چندا کشرا محبتاں دے وگدے، راتیں مٹھے مٹھے سپنے وی وگدے۔ نہ گل میرے وس دی رہی، نہ گل میرے وس دی رہی۔ او کسے ایسیاں نگاہاں مینوں تکیا، ایسیاں نگاہاں مینوں تکیا، چاہندے ہوئے وی نہ دل رک سکیا۔ او گیا پیر عشقے دے وچ رکھیا، نہ گل میرے وس دی رہی، نہ گل میرے وس دی رہی۔ اچھا، اک میری فرمائش تے وی گا دیو، کیونکہ تہاڈی آواز بڑی پیاری اے تے میرے کول نا جیہڑا رہیا نہیں گیا، اوہ جیہڑا نصرت فتح علی خان صاحب دا گانا نا، سجی سرخ جوڑے میں چاند سی دلہن، اوہ والا ذرا دو کو لائناں پیش کر دیو۔ سجی سرخ جوڑے میں چاند سی دلہن، زمیں پہ فلک سے پری آ گئی ہے، آ دولہے کا سہرا سہانا لگتا ہے، دولہے کا سہرا سہانا لگتا ہے، دلہن کا دل دیوانہ لگتا ہے۔ دولہے کا سہرا سہانا لگتا ہے، دلہن کا تو دل دیوانہ لگتا ہے۔ وعلیکم السلام۔ کیسی ہیں آپ؟ اللہ دا شکر، ٹھیک ٹھاک۔ تسیں سناؤ، ٹھیک او؟ میں ٹھیک۔ کی اج لایا، کی کھایا پکایا؟ اج جی جناب، اسیں ہیلدی برتھ ڈے سی، مینیو، فیملی کیتے وی مینیو لایا اور سنگل پرسن کیتے وی۔ ساڈے کول اے باربیکیو، ملائی بوٹی تے سیخ کباب۔ اسیں سارا کچھ کھا کے سارا کچھ کھا کے آئے۔ انشاءاللہ۔ تہاڈے کیتے رکھے نیں۔ اچھا، ایہہ جی میری بڑی اچھی سہیلی بن گئی اے۔ ایہہ جی، ایہنوں تسیں پہلے وی ساڈے چینل تے ویکھیا ہوئے گا تے اج فیر ماشاءاللہ ایہناں دا دیدار ہو گیا۔ ہاں جی، ہاں جی۔ اچھا، اج میں فیر سوال لے کے آئی ہاں۔ ٹھیک اے، ٹھیک اے۔ اچھا، مینوں ایہہ دسو، اوہ کیہڑی چیز اے جیہڑی جنی زیادہ ہوئے گی، اونا گھٹ نظر آئے گا؟ محبت۔ واہ جی واہ، تسیں تے بڑا اچھا جواب دتا اے۔ اچھا۔ لیکن نہیں، میں دس دیاں؟ ہاں جی، ہاں جی، دسو۔ اندھیرا۔ اچھا۔ اندھیرا جنا زیادہ ہوئے گا، تہانوں اونا ہی گھٹ نظر آئے گا۔ اچھا۔ اک سوال نوں تسیں ہور جواب دینا۔ جی، جی، پچھو۔ میری ساری گلاں محبت دے ریلیٹڈ نیں۔ اچھا، مینوں ایہہ دسو کہ اوہ کیہڑی چیز اے جیہدے پر نہیں ہیگے، اڑدی اے، پیر نہیں ہیگے، چلدی اے، ٹھیک اے، لیکن اوہدے ہتھ نہیں ہیگے تے اوہ سارا کچھ ہلا کے وی رکھ دیندی اے؟ زلزلہ؟ نہیں۔ ہوا؟ ہوا دی کیٹیگری دی اے تھوڑی جیہی۔ آندھی؟ ہاں، آندھی یا طوفان۔ اچھا، ہن مینوں ایہہ دسو، تہانوں کوئی شعر شور آندا اے؟ تسیں پہلے سوال بھل گئے سی۔ ایس کرو، اج مینوں یاد اے۔ ابھی بھی کسی کی آنکھوں میں ڈوب جاتے ہو۔ میں نے کہا، آنکھیں ہیں، کوئی پانی کا تالاب نہیں۔ اس نے کہا، کیوں اتنا مجھے ٹوٹ کر چاہا؟ میں نے کہا، دماغ سے خالی تھا اور کوئی بات نہیں۔ اس نے کہا، کیا میں بے وفا ہوں؟ میں نے کہا، تو اتنی دھوکے باز ہے جس کا کوئی حساب نہیں۔ اس نے کہا، بھول جاؤ مجھے۔ میں نے کہا، تو ہے کون سے والی، مجھے تو یہ بھی یاد نہیں۔ اچھا، مینوں ایہہ دس، تیرا وی دماغ کتے میرے وانگوں بندیاں والا تے نہیں ہیگا، کیونکہ توں شعر ہی انج دا سنایا اے۔ سچی سچی گل دسنی اے۔ یار، اسیں پیار محبت والے لوک نیں، ایس کر ساڈی گلاں ایہو جیہی مکس کرنیاں نیں۔ اچھا، ایہہ بڑی پیار محبت دیاں گلاں کردی اے، ایہدے کولوں پچھ لیندے آں کہ بئی ایہنوں کنی کو محبت اے تے کیہدے نال اے۔ اچھا۔ دسو جی ہن، کنی کو واری محبت ہوئی اے؟ محبت نہیں، محبت سب توں پہلے اپنے ماں باپ نال کریو، اپنے بھین بھراواں نال، اس توں زیادہ چنگی محبت کوئی وی نہیں۔ اس توں بعد تہاڈا شوہر جو محبت تے ہیگا ہی نہیں ہالے، کہ ہیگا؟ ہائے اللہ، کدی تاں ہوئے گی۔ نہیں تے ہن توں سچی سچی جیہی گل دس نا جیہڑی توں اینیاں پیار محبت دیاں گلاں کر رہی ایں۔ میں اوہ خواب ویکھ رہی ہاں جو کہتی، گھوڑے پہ سوار دولہا لینے آئے گا۔ اچھا، کیہو جیہا لائف پارٹنر ہونا چاہیدا اے؟ ایہہ تھوڑا مشکل سوال اے۔ لونگ، کیئرنگ اور ہینڈسم۔ بھاویں فقیر ای ہوئے۔ نہیں، فقیر نہ ہوئے، شاہ خرچ ہوئے۔ نہیں، نہیں، مطلب پیسہ پوسا اوہدے کول ایویں پورا پورا ای ہوئے۔ ہاں، لیکن اتنا ہو کہ مطلب کہ مشکل وقت میں مطلب کہ انسان نہ بھی کر سکے، پھر بھی ساتھ رہے۔ ہاں، تے اچھا، امیر ہونا چاہیدا اے یا ہینڈسم ہونا چاہیدا اے؟ ہینڈسم دے نال ای لگ گئی۔ بھئی، 50-50، سدھی جیہی گل اے، انج گزارا نہیں ہونا۔ اچھا، چلو جی، بہت شکریہ۔ جی ناظرین، جیسا کہ تسی دیکھیا کہ لوکاں نے بڑے مزے مزے دیاں گلاں باتاں کیتیاں، بہت سارے لوکاں نے گانے شانے وی سنائے تے ساڈی پہیلیاں دے بڑے مزے مزے دے تے فنی جواب وی دتے۔ اس دے نال ای اسی اک سٹال توں بڑے مزے مزے دے تکے کباب وی کھادے تے نالے بہت کجھ ایکسپلور we کیتا تے ایتھے دھند وی بہت زیادہ ودھ رہی اے تے سردی وی بہت زیادہ ہو رہی اے۔ امید کردے آں تہانوں ایہہ پروگرام اچھا لگیا ہوئے گا۔ مینوں دیو اجازت، دیکھدے رہو آئی پنجابی تے چھائے پنجابی۔